یرض محمد و آل محمد و عجل فرج قائم آل محمد، یا صاحب الزما ادرکنی یا سیدہ، بے حق سیدہ مالک عبادت قبول منظور۔ خان صاحبانہ دی صف ماتم لنگر نیاز با زاکرین دی پڑھائی ساری ضروری سادات مومنا در ٹرایا اپنی دربار قبول منظور۔ خان خراب سن ترابی صاحب نال میرام عزیز دے آباد تھے شاہر سندی حیاتی نے سارے جوانوں کی یتیم دے بزرگوں دے درجات بلند فرما، پوری بستی دے رحمت دا نزول فرما، دعائے شریک سارے دن شریح حاجات پورے فرما، وارث زمانہ دا ظہور فرما، قبولیت واسطے رل کے درود پہنچا۔ بحیثیت بانی دے ورنہ کوئی ضرورت نہ ہے لیکن دعا واسطے میں زیادہ جی بسم اللہ کافی ہیں۔ یہ مسئلہ ہے جو بھائی صرف حاضری ہو بنجے مالک قبول کرے رنگ لگن اور ہے نہیں صحیح تو قبول بھی ہے، توجہ ہے نا باپ جی، ایک صلوات رل کے پڑھو کوئی لمبی چوڑی بات نہیں، ایویں تھوڑی جی توجہ چ کرو کہ دعا منگی اسے تے ول دعا چلو۔ میرے مولا علی دا قبول کرے، بہت لمبی ڈیوٹی حیدری صاحب کیتی ہے، کام ہی نہ دائے، توجہ ہے نا، سارے ڈیوٹی کیتے جتنے بزرگ جوان بیٹھے، توجہ ہے نا، میں بھی ڈیوٹی کیتی ہے، توجہ ہے نا، ذہن میرے پاس ہے، نام بلال رنگ دا کالا، لوگ اعتراض کیتا، ایک کریم دروازہ قبلہ لجپال در ہے، لوگ اعتراض کیتا، ذہن میرے پاس ہے در لجپال در تو کریمی کتنی عطا ہوئی، ہاں خاتون نے دتایا سرور پاگا بڑھایا، بہت مہربانی تساں مومنے دی بھی مہربانی، زاکرین دی بھی مہربانی،
مومنے دا بھی شکریہ ادا کریں دے ہیں اور زاکرین صاحبانے دا بھی سارے دا. میں خان صاحب دی طرفوں اپنی طرفوں اختر سین طرفوں تو سر سارے دی طرفوں مولا دے جتنے مدا خان تشریف گئے نا شکریہ ادا کریں دے ہیں. مالک اس تو زیادہ بخت لاوے سادات مومنہ دے گھرہ تے رحمت ہوئے ہاں خاتون ددایا سرور باگا بڑھایا خاتون ددایا سرور باگا بڑھایا خاتون ددایا سرور باگا بڑھایا زندگی دراز میں قبلہ حاجی نجم الحسن سین تقریر دے ترجمے سطر پڑھنا چاہتا درجہ دونوں ڈاڈیا منگا بھٹی صاحب دے. اصل تہاڈی ساری دعا تائی ہے جو وارث آوے بولو یا دعا یہ ہے جو وارث آوے. ڈاڈا امن بھٹی آدھا جدا بارواں آسی گھر گھر اتنی خوشی ہو سی جو ایک دو ایک نو بندے پوچھ سے لو تیرے گھر شادی تا نہیں کیا بات زندگی ہوئے بھائی مالک رنگ لاوے سدا سلامت رہو توجہ جانا جڑا نہیں پہ بولے نا وہ ڈاڈا تھکا بیٹھے اتنی خوشی سمائے تیرے گھر شادی تو نہیں اس زمانے ڈاڑا امن بھٹی سطر لکھی آسی
ہوں رات ہے دراز کرے میں سید جھولی چاہتا ہے تو سارے کو ای ویلے دعا دے والا 14 تہاڈے مہمان ہیں اختر جی میں 14 مہمان ہیں تے پردے دے اندر او بی بی مہمان جے بی بی کو کہے نہیں پرچائے تھکاوٹ تو انسانی فطرت ہے ہوں اتنا دسو چاہ یہ ہونے دعا پہ منگتے ہیں تو تسا سا گھر ویسو جائیں شام دعا منگی کر شالا کہیں پردادار کو رستے شام نہ ہوئے شالا کوئی شریف نہ اجڑے بسم اللہ ہاتھ نہ بتا لدا رہے آدمی یہ اجڑی کو میں بت راہ ہے تو کوئی واقف نہ ملے اچھے بہن کر کے رونے پائے ہو مک گئی نوکری جی جلے کوکا مار کے رو دو نا پردے دے اندر 4 سال دی بطول ہو گئی کہ ادی اماں یہ جڑی اچیاں کوکا جی نوکر نوکر اچیاں کوکا مار کے پہ رو دن یہ سارے رشتے دار ہیں بی بی ادی نا مچڑا تیرے بابے دے منن والے 4 سال دی بطول ادی ہے اماں یہ کربلا ہوں دے تو میں یتیم رہا ہوں دنیا کو کیا پتا جو سا پٹین دے کیوں ہیں روندے کیوں ہیں ماتم کیوں کریں دے ہیں اتنا تا سمجھ آپ ہی بیٹھے ہیں دھی رات ہو گئی ہے نال بچے پردہ دار کی دی ہو دے ہیں بیٹھے ہیں جی شام دی مسافر آئیں بیٹھی زندگی دا پتا نہیں دکھان دی کہانی کوئی جی ہے نا
جڑی تواڈے ذہن وچ نہ ہوے اک وین پڑھا چا ایویں چ سمجھ مجلس پہ ہو دیے تے او اکو وین دے بعد اک بزرگاں دا وین تے دعا چ منگو رل کے ہوں بی بی کو پرچوں جا جے کو کہے نہیں پرچا آخر لفظ بہ سونی عبادت ہے مالک بھراواں دے جوڑ سلامت رکھے تو سارے دعا یہ بڑی منظوری دا ٹائم ہے جی نہ کرا جی نہ کہاں ملنگ جی میں دور دراز دا سفر کرتے مکانے بنائی دعا منگ تسے دے گھر کو بھا نہ لگے اون گھر کو بھا نہ لگے جے تھپی ور دے پانی نہ ہو اگر آگ لگی وجے تو کوئی بجھاں والا دا ہو دن محرم دے سید زادہ ایک پاسے کلی یار ہاں دی رات اللہ واسطے کلی یار ہاں دی رات ایک پاسے مسلمان نے کیا کیتے ایک گٹھڑی گنے تھکا ضرور بیٹھے جدی ہائے نے نکتی نا گٹھڑی گنے
کٹھڑی چند سیوا سونے چاندی دے نہ ہن ہے کر تے آنکھ چانا قسمت سیدا دی لوہے دے ہے دی سیب سیوا لوہے تے جواب صاحب مولا تے زوار آئی میں مدار خان منظور نظر آئی اس تو زیادہ بخت رنگ ہوئے لوہے تے زیور آئی سجاد اے زیورن ساری مستورہ کو زیور پوا بس مگی نوکری تے لاشاں تو گزارو تے کوئی مستور کچھ وین کہیں لاش تے نہ کرے اللہ اکبر یہ تو دکھا دکھان نبی لفظ نہیں زیور پا کے تیری میری مرشدادی ہر شے چھوڑ کے وین پڑا پرانا وین ہے بزرگ دا زیور پا کے زوار خرائب سن مولا اس تو زیادہ رنگ لاوے میں حقیر فقیر دے تو کو دعائی ہے جی زندگی دا پتہ نہیں جی دے ہو نہ ہو زیور پا کے جتنے جوان بیٹھے ہو تے جوان اولاد لے اور میری ماما دیاں سیدہ تو پیوا دعا کرے گا صدقہ سائن دے برکے دا پردے سلامت ہونی عجیب رشتہ ہے بھیڑ بھیرا دا جی زیور پا کے ایک لاش تے آتے عجیب جب بی بی وین کی تے اجازت جو تو وین سنو میں دا پتر اکبر ذرا دیکھتا سی بزرگاں دی حیات دی تھار سیدہ مومنہ
پوچھی مظلوم میں کچھ مرتا مرا حسرت دوائیں شہریاں والے لاش تے آ کھڑی ہے او پتر کو سہرے پاؤ زندگی دا پتہ نہیں لاش تے آ تے بی بی عزیز جوائن کیتے تے کو پتر نوے پر نہ سکیوں قبول منظور فرما زبار خان خرائط سنترابی صاحب دی سارے خانہ دی مجھے بھرامہ دی تواڑی ساری نوکری محنت اپنی دربار قبول منظور فرما جائیں جائیں اس بات مشن جڑے جڑے قسم دا تعمل کیتے مالک وسیع رزق عطا فرما اس تارے کو زوار بشیر صاحب تکلیف ہے مالک شفا دے جمیع مومن جتنے بیمار ہیں مالک شفا دے بے اولاد کو اولاد دے آمین دا خدا بے رزق کو رزق دے پریشان دے پریشانی دور فرما مقروض دے قرض آزاد فرما انہاں گھراں تے تا قیامت رحمت دا نزول فرما اس تارے کو آباد تے شاد فرما خان صاحب